علیہ الصلوۃ والسلام دا فرمان، رب دا قرآن پہلے پیش کرام، نماز برے کما کولو، بے حیائی کولو نماز بچیندی ہے، جڑی نماز پڑھن اساں گوارا نہیں کریں دے۔ قرآن دا حافظ لوگ دیکھن کے نماز پڑھے، کلہ ہوئے نہ پڑھے، رحمان فرمے دے وچے دے کولو ڈرتے پڑھ دا ہمیں آج اجر ہو دے کولو مانگ، میری رضا کی دے کیا کتاب۔ اگر مسجد دا امام یار دنیا اکسی کے وقت دا، ہاں جناب اللہ امام ہون دے ناتے نال نماز نہیں پیا پڑھدا، لوگیں دی لان تان کنے اگر پڑھ دی او نماز دا کیا فائدہ؟ حضرت رابعہ بصری ادوی عام رحمت اللہ تعالی علیہ اپنے گھر وچ آرام فرمائے، اپنے گریڑے وچ اللہ اللہ رات نہیں اللہ دی تسبیح دے اندر مصروف، رات گزر دیے تے سجدے کریں دے، والذین یبیتون لربہم سجدا وقیاما، اور رحمان دے جڑے بندے آدن ساری رات گزر سی یا قیام وچ یا سجدے دی حالت دے اندر، لیکن ساری رات سکون دا گزرے دے ہیں جناب اعلی، پاسا بھی پرتاونا نہ پوے، اللہ والے کیا کریں دن؟ اللہ اللہ یا قرآن دی تلاوت یا محمد عربی دی ذات درود و سلام ساری رات گزر دی۔ لیکن چور چوری کرن دی نیت نہ لاگے، آ گئے در کراس کر رہے، چوری دا انتظام سجا پاسا پیا دے دے، کھبا پاسا پیا دے دے، لیکن فقیرے کنے کیا؟ یا ذکر خدا یا یاد مصطفیٰ، ہاں جناب اعلی اللہ اللہ کریں دی حالت جی بی بی دی اکھ لگ گئی ہے جناب اعلی۔ حضرت رابعہ بصری رحمت اللہ تعالی علیہ دی ہن چور چوری دے انداز دے اندر ہے، کئی ویلے سجا کونا، کئی ویلے کھبا کونا، کئی ویلے پچاد، کئی ویلے پواد، لیکن کچھ نہیں ملیا۔ حضرت رابعہ بصری نے فرمایا، اے آون والا آیا تے فقیرے دے درتے ہی، ہاتھ کو روپے نہیں ملیے، ہاتھ کو سونا نصیب نہیں تھیا، چاندی تے کو نہیں ملی، درم دنانیر تے کو نہیں ملے، اے فقیرے دے درتے آ گئی، خالی نہ ون کچھ گدھی ون، فقیرے دے در تے آ گئی خالی نہ ون کچھ گھن تے ون، کیا دے دے؟ فرمایا ہی میں کر جیڑے آستاوے نال مسفزو کرے دے ہیں خالی لاتے، ای آستاوا چا پانی ہی دے وچ پا، اپنے جسم تے لا وضو مکمل فرما، عام مسلے تے رب دی بارگاہ وچ آ۔ ہن بندے آنکھیں میں آستاوا چاواں پانی بھی گھن آواں، وضو بھی کراں، مسلے تے آواں، ملسی کیا؟ سوچیں دا پے آتے اج تک کئی دی گال تے عمل نہیں کیتا، ادھی کلندر مننا تا سہی، اسا تے اما دے فرما بردار نہ، ہم شیر دی گال تے کان نہ، رشتے دار دی گال تے عمل نہ، ابے اما دا احترام نہ، بس لگ گئے دولت آوے
पैसा आगे साकू क्या जरूरत है, छोटे वड्डे की तादीम क्या करनी है, हर कोई मियां इज्जत नफ्स च बराबर है। आज ते साडे ज़हन दे उत्ते गल सवारे जनाबे आला, लेकिन नबी दी ज़ात बबरकत दे कलमा पढ़ने वाले दा मकाम जरा देख, और रहमत जिन्हां दे उत्ते थई है, रहमत चो जिन्हां हिस्सा गिदे, ए बीबी अल्लाह अल्लाह भी करे दी है जनाबे आला, ओ बंदे को राह पे लेंदी है मुसल्ले ते आ, वुजू जेड़ी हालत च बंदे करना हा कर गिदे मुसल्ले ते आ गए, बीबी अल्लाह दी बारगाह च हाथ चातन, मौला तेरा पाक नबी दी ओ सात वाला सिफात दा कुरान बयान करें दे, वमा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन, और सारे जहाने की ते नबी को रहमत बनाते भेजे, ओ नबी दा वास्ते मुसल्ले ते अगे नावन मेदा कमा, अगे जे तकदीर च बदला में ते तेरे कोलो पुछण वाला कौन है। नौजवान वुजू करके रुख काबे वल हो गए, आया रुख काबे आले पासे कर गिदे बंदे जनाबे आला, सजदे दी खातिर हुण तैयार है, रब दी बारगाह विच आजजी पेश करन वास्ते तैयार है, हुण सना हमद अल्लाह दी सुभानक अल्लाहुम्मा भी अदा करेंदा है, अल हमद दे नारे भी लेंदे, शर्त बीबी क्या रखी है, आके सदेख इत आउण तेदा कम है, जो आख से ओ ते कुमन दी मुराद मिलवे सी, ए हाथ फकीर में चाती बैठी है बीबी, मौला बंदा मुसल्ले ते आ गए, वुज़ू कर गए दिस मुंह ते दे काबे आले पासे, हा हा सीना तेरे काबे आले पासे आ गए, हाथ बधीज गए न दिलो जान तेरी बार गावे चा गए, करीम करम फरमा ए हुण दू दू गाने दी शर्त रखी, दू नफली दी शर्त रखी बीबी, लेकिन ओ बंदा जना बेला दू रका जिले पड़ गई ते वल डूबिया चनी तेने हुण तवज्जो करे हुण जिले डूबिया मुकम्मल कर गई तेने सवल डूबिया, हुण दुगाने तू दुगाना जारी है बीबी, रब दी बारगाह विच ताले बे दुआ है, मौला ही दे दिल दी हालत बदला, ही दे सामने काबे दे नजारे घेना, रहमत वंडावन वाले नबी दा वास्ता ही, हा मौला खजाने तेरे वंडावन वाला तेरा पाक नबी रहमत लिल आलमीन, करम नवाजी च फरमा ही दे दिल दे अंदर हुब्बे नबी अपना प्यार भी नसीब फरमा, बंदा जनाबे आला दुगाने तो दुगाना चलेंदा चलेगा, रात पूरी पई गुजर दिए आवाज आ गई अल्लाह अकबर, आजाने दा टाइम हो गए, बंदा आया ते चोरी कराना, लेकिन आज ले बीबी आखे आ दुगाना याद दिवाए सना बे आला, ए सारी रात नफिल पड़दा पै बीबी पिया दिया राना पिया थी जन मुसल्ला छोड़े दा क्यों ने, दिल दी मुराद खिन्नन वाला आ दुनिया दे सोने रूपे जेड़े खिन्नने आमनी देवन वास्ते तैयार आ, ओ बीबी जले नमाज दी हालत चाया दिल इतने तक मुनवर हो गए, दिल दे अंदर नूरी किरण आ गए, हुब्बे नबी आ गए, हुब्बे सहाबा आ गए, अल्लाह दा खौफ आ गए, मैं एक दुगाना मुकम्मल करते दूजा नीते दता हूं, हम पिछले कीते को याद करेंदा हम, पिछले करतूत में को याद आंदे अन, फला जाते कम की तुम, फला जाते ज़ियादती की तुम, फला दा घर बर्बाद की तुम, फला डाका मारियम एक दुगाना पड़ते वाला दम, मौला जे ई रंग च घेल नहीं पिछले माफ कर,
पिछले माफ कर ओ बीबी, दुनिया दे ना पैसे दी लालच रह गई है, ना दुनिया दी ख्वाहिश रह गई है, ना दुनिया दी चाहत रह गई है, पैसे रुपए आला जहन नहीं रह गया, ए तकनवावन तेरा कमा जड़े हुण चलवे ऊ दिखाएन दिल तो तुकदा नहीं। हुण दिल वापस दुनिया दो वेदा नहीं, मैं कुछ नहीं चाहता, तौबा करते कुरान ऐलान पिया फरमे दे इन्ना सलात तन्हा अनिल फहशाई वल मुनकर। देखो रहमत किवें वड़ी दी पई है, आल नमाज दे अंदर कुछ लोग जनाबे आला नमाजा पे इकट्ठे करे देन, कोई जकात कोई हज पे इकट्ठे करे देन, लख नमाजा रोजे इकट्ठे करो, हां तीन दे रुको ने सब तो वड़ी दौलत मुहम्मद अरबे दा प्यार। अगर ओजाद दा प्यार है, حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سمندر دے قریب پہ گزردن کیوں لا، رب دے رحمتیں دے نظارے، ان دے قدرت دے کرشمے، پانی دے اتار چڑھاؤ چھولا دے دے آندن، نگاہ نبوت نال دے دے آندن دے دے آندن، آ دیکھن تک پرندہ سفید دودھ ورگا چٹا سر تو پیراں تک داغ نہیں، سفید ہی سفید جناب آلہ، اٹھے درخت تو اٹھن دے بعد اپنے پر حرکت کریں دا، دیکھ ایک چکڑی کھڑی ہے، سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی ذات والا صفات ارشاد فرمیندن، او چکڑی دے اندر آتے اپنے پر جناب آلہ بڑھیں دا پے، اوندے نال مٹی نال کھیڑ لگ کے سر تو پیراں تک اپنے پنجے تک پورے جسم کو مٹی نال مکمل تر بتر کر گئے دس، وال اٹھ دا پے سمندر چ ٹبی پیا لے دے، جلے سمندر چ ٹبی لاگ دیس، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نگاہ نبوت نال دیکھ رہی ہیں جناب آلہ، ہن دے جسم تے کوئی میل نہیں، کوئی مٹی دا دھبا نہیں، صاف شفاف جسم ہے، وال اٹھدا پے، وال چکڑ چ اپنے آپ کو لت پت کریندا پے، وال اٹھ دے دوبارہ سمندر چ گوتا لیندا پے، پانچ دفعہ جلے معاملہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے سامنے آئے، رب دی بارگاہ وچ اللہ دے پیغمبر اللہ دے نبی عرض کیتی، مولا کرم بخشی فرما، ہے تے سفید پرندہ ایکو کیا غرض چکڑ چ آون، ایکو پر اپنے بڑھاون، تر بتر کرن، مٹی نال کھیڈ دے، والا گھوٹا لین دے، خالق کائنات نے فرمائے جبریل جی رب جلیل میرا پیغام میرے نبی کو پہنچا، اے جڑا پرندہ ہے پیا، اے مثل میرے پاک آون والے جڑے نبی جا ممبر تے کھڑتے شانو پڑیا نہیں، ممبر تے کھڑتے جن دی آمد دے جشن دا خوشخبرا سنایا ہانی، و مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد، او جڑے نبی دے آون والے نبی جا خوشخبریاں دتیا ہانی، جن دے میلاد دے جشن منائے ہانی، او نبی دا امتی ہوشا توجہ ہے، اے پرندے دی جڑی تے کو سامنے کیفیت دکھائی گئی ہے، ہاں انہاں دا امتی او سی جڑا گناہ وچ سرشار ہوئے سی، گلے شکوے عیب گناہ پاپ سر تو پیراں تک گناہاں دے وچ مبتلا ہو سی، کوئی جسم دا حصہ گناہ تو خالی نہ ہو سی، او میرے پاک
پاک نبی سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام جیویں پرندہ سفید چکڑ دے اندر گئے، میرے پاک نبی دا امتی ایویں گناہ دی دلدل چ پھس ہوئے سی، ول میں پاک نبی کو لا مکانا تے سڈا تے اک تحفہ دے سا. توجہ، نماز دا ایک تحفہ نیسا، حج فرض تھے زمین تے، توجہ، روزہ فرض تھے زمین تے، زکات فرض تھئیے زمین تے، کلمے دار آ جائے زمین تے، ایک نماز رحمان فرمائے ماہیا پہلا سمان کراس کیتیا، دوجا بھی کراس کیتیا، ستیا سمان اپنی نالین کول چموائی، ایک تحفہ دینا، ایک تحفہ لینا، آ محبوب تحفہ گنوان اپنی امت واسطے. نماز مومن کتے آ گئی ہے جناب اعلی، اللہ خالق کے کائنات دی ذات برکات نے تیرے میرے پاک نبی تے منہ مبارک وچ وما ینتق عن الہوا ان هو الا وحی میٹھی بولی نال اپنی امت کو دسا، جیڑا تیرا امتی گناہ دے اندر سرشار، جتنا تک گناہ دے اندر مبتلا، نماز پڑھن ہوندا کم ہے، او جنے پرندے کو صاف چکڑ چو ای پانی دے سبب کر دیتے، من نماز پڑھن ہوندا کم، گناہ مٹاون میرا کم. جڑی نماز دے نیڑے نہیں ہاں جناب علی ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اے آون والا نبی آندا ہے جناب علی اونجا خوش خبراں وی نبی دے، ول اللہ کی جدا کرامت کیتے نبی دے سامنے جناب علی اے منظر دکھوا کے کائنات دا خالق پیا فرمے دے نبی دا مقام تے سبحان اللہ، لیکن آمنا دلال دے امتی دا شان دے گناہ دنیا دے پیا کرے دے، نماز رحمان دی پیا پڑھ دے، مولا کرم فرماوا کہ آہا ایدے گناہ دی حد دے جڑے محمد جا کلمہ پڑھ دے اون دی جڑی رحمت دیتی ہے محد. بے نیاز دی کرم نوازی کے لیے رحیم کریم دا کرم دیکھو. آخری جملے ادا کر رہا جو تقریباً سوا دے تسا نماز پڑھنی ہے، تہاڈی مہربانی ہے جو چلو تشریف گھنے گئے. وما ارسلناک الا رحمت للعالمین، تسا سا ہے پاک نبی رحمت للعالمین دی امت، سبحان اللہ، تسا سا ہے رحمت للعالمین نبی دے امتی، امتی کی میں ہے کوئی کمی نہیں چھوڑے دا پیا کئی کام ویچے آئے بالے ویچ گلے آلے چھ شکوے آلے چھ، لیکن رحمان ہے جدہ رحیم کیوں ہے؟ پچھلے نبی ہیں جا امتا تھوڑا جا کوئی گناہ خطا کرے نہ تے پکڑ ہوں ملے ہوں دی آئی انہیں کو عذاب ہوں ملے آویں دا، اگر سود کھا دے انتے یا متھے تے لکھیا کھڑا دا یا دروازے تے سود کھا رہے، کوئی اگر شراب پیندا تے متھے تے لکھیا کھڑا دا تے یا دروازے تے لکھیا کھڑا دا اے شرابی ہے، اے فلان جورمند کرن والا ہے، اللہ کرم نوازی فرما ای امت دے نا متھے تے پیا لکھیں دے نا دروازے تے پیا لکھیں دے، اے وی تے انسان ہن اوہ وی تے انسان ہن، اے وی نبی دے امتی ہن اوہ وی تے کئی نبی دے امتی ہن، ای دے وچ راز کیا ہے؟ رحمان دی ذات والا صفات نال میرے پاک نبی دا وعدہ،
ਮੌਲਾ ਮੇਰੇ ਉਮਤੀ ਪਿਛਲੇ ਉਮਤੇ ਦੇ ਕਾਰ ਸ਼ਰਮਸਾਰ ਨਾ ਥੀਵੇਂ ਨਦਾਮਤ ਨਾ ਵਨੇ ਬੇਟਾ ਜੁਰਮ ਕਰੇ ਤੇ ਉਹ ਬਾਪ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਲਿਖਿਆ ਖੜਾ ਹੋਵੇ ਇਹ ਸ਼ਰਾਬੀ ਬੇਟੇ ਦੇ ਜ਼ਿਹਨ ਤੇ ਕਿਆ ਤਾਸੋ ਥੀ ਸੀ ਹਾਂ ਅਗਰ ਜਨਾਬੇ ਆਲਾ ਅੰਮਾ ਦਾ ਬੇਫਰਮਾਨ ਤੇ ਲਿਖਿਆ ਖੜਾ ਸੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਬੇਅਦਬ ਬੇਫਰਮਾਨ ਲਿਖਿਆ ਖੜਾ ਸੀ ਦੁਨੀਆਂ ਦੀ ਨਿਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾਰਾ ਸੀ ਅੱਲਾ ਆਦਮ ਪਾਕ ਹੱਕ ਨੂਹ ਨਬੀ ਹੱਕ ਆਦਮ ਸਫੀ ਹੱਕ ਖਲੀਲ ਪਾਕ ਹੱਕ ਸਾਰੇ ਅੰਬਿਆ ਹੱਕ ਸਾਰੇ ਨਬੀ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾ ਤੇ ਭੇਜਦਾ ਪਈ ਤਮਗਾਏ ਪਿਆਨਾ ਫਰਮੈ ਦਈ ਅਮਾ ਅਰਸਲਾਕ ਇਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਰਹਿਮਤ ਦਾ ਮਰਕਜ਼ ਬਣਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਤਾਜ ਰਹਿਮਤ ਦਾ ਪਵਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਸਾਰੇ ਨਬੀਏ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਉਮਤ ਦਾ ਰਮਖਾਰ ਬਣਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਅੰਬਿਆਮੇ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਸਾਰੇ ਨਬੀਏ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾ ਤੇ ਪਿਆ ਭੇਜੇ ਨਹੀਂ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਫਰਮਾ ਬਾਕੀ ਜਿਤਨਾ ਉਮਤਾ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਲਿਖਿਆ ਖੜਾ ਪੇਸ਼ਾਨੀ ਤੇ ਲਿਖਿਆ ਖੜਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਆ ਖੜਾ ਫਲਾ ਜੁਰਮ ਫਲਾ ਖਤਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਲਾਡਲਾ ਮਹਬੂਬ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਰਵੀਆ ਨਾ ਮੇਰੇ ਉਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗੁਨਾਹ ਲਿਖੀ ਜੇ ਨਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਦਕੇ ਇਹਨਾਂ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਤੇ ਅੱਲਾ ਪਹਿਲਾਂ ਉਮਤਾ ਗੁਨਾਹ ਕਰਨ ਹਾਂ ਆਜ਼ਾਬ ਆਵੇਂਦਾ ਹਾਂ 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 ਤੇਰੇ ਕਹਿਰ ਦੇ ਬਾਦਲ ਆਵੇਂਦੇ ਹਨ ਹੁਣ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਕੋਈ ਅੰਮਾ ਕੁਝ ਨਾ ਬੇਅਲਾ ਬੇਅਦਬੇ ਜੁਮਲੇ ਪੇ ਅਦਾ ਕਰੇਂਦੇ ਕੋਈ ਆਪਣੇ ਅੱਪੇ ਹੋਰ ਕੁ ਧਿੱਕੇ ਪੇ ਅਡੇਂਦੇ ਕੋਈ ਹਮਸ਼ੀਰਾ ਦੀ ਜਨਾ ਬੇਅਲਾ ਬੇਅਦਬੀ ਤੇ ਗੁਸਤਾਖੀ ਪਿਆ ਕਰੇਂਦੇ ਕੋਈ ਛੋਟੇ ਵੱਡੇ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਹੁਣ ਅਲਾਬ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲ ਪਏ ਵਮੈ ਕਾਨ ਅੱਲਾਹੁ ਲਿਯੁਅਜ਼ਿਬਹੁਮ ਮੇਰਾ ਪਾਕ ਮਹਬੂਬ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਿਹਦੇ ਹੋਣੇ ਤੂੰ ਜੋ ਹਿਨਾਇਤ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਤੇਰੇ ਉਮਤੀ ਜੋ ਹਨ ਕਲਮਾ ਤੇਰਾ ਪੜ੍ਹਨ ਹਾਂ ਦਰੂਦ ਸਲਾਮ ਤੇਰੇ ਉੱਤੇ ਪੜਨ ਜੇ ਜਿਹੜੇ ਜੁਰਮਦਾਰ ਨਾ ਮੱਥੇ ਤੇ ਲਿਖਵੈਦਾ ਪਿਆ ਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲਿਖਵੈਦਾ ਪਿਆ ਕਹਿਰ ਦੇ ਬਾਦਲ ਮੇਰੇ ਬਣ ਤੇ ਆਂਦਨ ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਅੱਗੋ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੇ ਸਬਬ ਬਚਦੇ ਪੈਣ ਤੇਰੇ ਵਾਦੇ ਨਾਲ ਬਚਦੇ ਪੈਣ ਤੇਰੀ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਪਾਕ ਨਬੀ ਕੋ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਮੰਨੂ ਯਾ ਕੈਸਾ ਅੰਦਾਜ਼ ਰਹਿਮਤ ਅੱਛਾ ਬੇਟੀ ਤਾਂ ਰਹਿਮਤ ਇਹਨਾਂ ਕੋ ਅੱਲਾ ਅਤਾ ਕੀਤੇ ਨੇ ਬੇਟੀ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਰਹਿਮਤ ਅੱਲਾ ਨਬੀ ਤੇ ਸਾਡੇ ਕੀਤੇ ਰਹਿਮਤ ਪੱਥਰਾਂ ਕੀਤੇ ਰਹਿਮਤ ਸਿਜ ਵਾਸਤੇ ਚੰਦਰ ਵਾਸਤੇ ਕੁੱਲ ਜਹਾਨੇ ਕੀਤੇ ਨਬੀਏ ਰਹਿਮਤ ਮੌਲਾ ਹਰ ਇੱਕ ਕੀਤੇ ਰਹਿਮਤ ਹੈ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਫਰਮਾ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੇਰੀ ਬੇਟੀ ਤੇਰੇ ਕੀਤੇ ਰਹਿਮਤ ਤੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਤਜ਼ਹਰਾ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਵਾਸਤੇ ਦੇਖੋ ਬੇਟੀ ਦਾ ਇਤਰਾਮ ਜਿਹੜੀ ਬੇਟੀ ਕੋ ਧੱਕੇ ਦਿੰਦੇ ਜਿਹੜੀ ਧੀ ਕੋਈ ਹਿੱਸਾ ਦੇਵਣ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਹਿ ਰਹੇ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਆਖਿਆ ਸਾ ਹੂੰ ਕਨੇ ਵੀ ਹਟ ਗਿਆ ਅਸਾਂ ਹੂੰ ਦਾ ਹੱਕ ਮਾਰਿਆ ਸੇ ਪੁੱਤਰ ਕੋ ਕੁਰਾਨ ਆਖੇ ਦੂ ਹਿੱਸੇ ਹਨ ਬੇਟੀ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਹੈ ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਤਾਂ ਕੁਰਾਨ ਕੋ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਮੌਲਵੀ ਜੋ ਥੀ ਉਸੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਜੋ ਥੀ ਉਸੇ ਕੌਮ ਦੇ ਸਰਦਾਰ ਜੋ ਥੀ ਉਸੇ ਅਸਾਂ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਵਡੇਰਾ ਜੋ ਸਮਝੇ ਯਾਰ ਬੇਟੀ ਵੀ ਦਿਉ
جائیداد جگیر دا وارث بناؤ، تے نہیں بنایا اللہ بنایا، تے نہیں دتی ان کو وراثت اللہ دتی ہے، اتے ہوں دے وچ وی جیڑی رب قیدے کیتے رحمت بنا تے بھیجی ہے. آخری جملے میرے سنو، نزت المجالس دے اندر علامہ صفوری شافی رحمت اللہ تعالی علیہ نے لکھے، فرمایا نے بندے دا بیٹا تھی گن چھی پتر نہ ہو، اپنی بیوی کو پیا دے اگر بچہ ہویا پتر دا تے ٹھیک، ورنہ میں صفحہ ہستی تو دعا کو مٹا دے سا یا اختتام پذیر کر دے سا. رب رحمان کو لکھویں دا پے رات دا ستے دیکھے کرتوت اپنے جہنم دے ایک دروازے تے ان کو فرشتے گھنتے گئے اگو ہوں دی ایک پہلی پہلی بیٹی آ گئی، بیٹی آ گئی میرا ابا ہے یہ خطا کر رہے میں تے خطا کر رہے. اللہ فرمائے یہ دیوار بن گئی ہے یہ جہنم کو لوگ دی آڑ بن گئی ہے بھائی دروازے تے گن ونجو توجہ، دوجھے دروازے تے گئے دوجھی بیٹی آ گئی ہے. میرا جرم کیا ہے؟ کچھ بھی ہے تو میرا والد میرے جاننا میں ساڈو میرا ابا جاننا میں چنا ونجے. اللہ فرمائے دروازہ بند بھائی دروازے تے گن جلو، تریجے دروازے تے تیجی بیٹی آ گئی، چوتھے دروازے تے چوتھی، چھ سات دروازے تے پہنچن اگے دیکھے دروازہ خالی ہے، ونجن دا انتظام نیندر جوان دی کھل گئی ہے. اللہ اندے گھر ستویں پیٹ دیتی چوم تے اکھی تے لے اللہ جہنم کنے تے بچ گیا. یہ دروازے تے جہنم دے پہلے بھی گیا نا جیڑی دھی کو سجدہ وچ اللہ تارے کیتے پتر کیتے ڈاہ ڈاہ جوڑے رکھے سے دھی دا دوپٹہ گھنن سا کو یاد نہیں رہیا. جیڑی پتر ہے سارے دی خدمت بیٹھی کرے دی اپنے ابے دے پیر بیٹھی صاف کرے دی اپنی امبا تے اما دی عزت تے بھرم رکھ چکی ہے ہوں دھی کو تھکے دیتے سے بسا ساڈی اگو کیا بن سی. یہ محفل یہ کچھ سکھے جن یہ ادب سکھے جن نبی دے ملاد نبی دی سیرت دساون مقصد ہو گئے میرے نبی دی ذات والا صفات تے اپنے بیٹے کو سینے نال لا تے چوم تے دنیا کو لکھایا تساں قتل کریندے آوے میں محمد سینے نال لا تے اساں کیا کیتے. اللہ واسطے سارے میرے بزرگو میرے دوست میرے کلاس فیلو وچ بیٹھے ذرا اج دے دور چ دیکھوں جے دے گھر بیٹی ہے دو مہینے چار مہینے دے بعد اگر الٹرا ساؤنڈ کرائے سے ان کو ضائع کرائے سے میرے کو دسا سا کافر اللہ کردار کیتے یا مومن اللہ کیتے سے. اللہ واسطے ذرا تھوڑی سوچ لینا اسلام تنقید اللہ پوتر ہے ان دے واسطے سب کچھ ہے دھی واسطے کچھ کہنی جیڑی دھی آخری ٹائم چ پوتر ہو سی تے جیب دو دیکھ سی تھی ہو سی تے والی دعا دے سی اللہ میرے ابے دی خیر جڑی دنیا وچ بھی خیر منگے ٹر گئے ہیں ول وی دھی یاد کرے سی ہوں دھی کلا تارے کیتے سے. اللہ دا قرآن فرمے دے مثل حظ الانثیین لیکن کمال ہے اصل تے قرآن کو نہیں منیا تے قرآن دی ایک آیت دا جڑا منکر ہوئے تے دائرہ اسلام وچ راندا کہ نہیں اصل کتوں دے مسلمان بنتے پایا ہیں. اللہ واسطے اگر ایسا کوئی معاملہ ہے تو ذہن چو کڈو توبہ کرو تے اللہ تے اللہ دے حبیب دے فرمان کو منو. وما ارسلناک الا رحمت للعالمین نبی صلی اللہ علیہ وسلم رحمت بنتے ہیں ابا اما دی تعظیم کرے دے بیٹے ہیں تے نبی دے صحیح ہے بیٹی دی تعظیم کرے دے بیٹے نبی دے صحیح ہے چھوٹے وڈے دا احترام کرے دے بیٹے نبی دے صحیح ہے. یہ جنہ محفل سجائی اللہ رب العالمین اپنے پاکیں دا صدقہ ای گھرے وچ برکت دے نزول فرماوے
خالق کائنات عز و جل اپنے حبیب صلی اللہ علیہ وسلم صدقہ ان دے رزق وچ ایمان وچ عزت عطا فرمائے، برکت نصیب فرمائے، آمین. واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.